حضرت عمر رضی اللہ تعالی عنہ گشت کر رہے ہیں تے رات تے ماں دی تھی یہ بکری چو تے دودھ چ پانی پا دے، پانی پا دے دودھ چ تے آدھی امی پتہ نہیں عمر نے آرڈیننس جاری کی تھے، کوڑے لگن گے، درے لگن گے، اگر ملاوٹ کی تھی تو ماں دیئے اور یہ کیڑی گل بھی کرنی ہے، یہ تے کیڑا عمر ویدہ پیا، بیٹی آدھی امی اگر عمر نہیں ویدہ پیا اندھا رب دے ویدہ پیا۔ ایسا اپنی اولاد دا عقیدہ بنا، پھر وہ دے فوائد تے ثمرات ویکھ، ثمرات ویکھ۔ دن چڑھیا نشان لا دیتا، دن چڑھیا چلے گئے، بعد نے لکھیا کرندے کر لے، بعد لکھیا آپ گئے، دروازہ کھٹکھٹایا، کون؟ امیر المومنین 22.5 لاکھ مربع میل دا حکمران چلا گیا۔ جی میں رشتے واسطے آیا، مائی دی آنکھاں جو آنسو آ گئے، کتھے اسی غریب بڑے، کتھے 22.5 لاکھ مربع میل دا حکمران۔ لیکن جدوں نہیں اماں رشتہ دے دے اپنے بیٹے واسطے، حضرت عمر رضی اللہ عنہ نے پھر رشتہ لیا، اور اس لڑی دے اندروں ایک وقت آیا، وقت دا ولی عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ، اللہ کریم نے اس بیٹی دی، اس بیٹے دے جوڑے دی لڑی دے اندروں دوسری تیسری پشت دے اندروں اللہ نے بیٹا تے حکمران عطا کر دیا۔ اور جن دے دور دے اندر شیر تے بکری یا بگیار تے بکری ایک گاڑ تو پانی پیندے سن، امن تے انصاف ہے نا۔ وَمَن يَتَّقِ اللَّهَ، ایسے واسطے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم جدو نکاح ہوندا اے آیت پڑھ دے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ آقا آیت پڑھ دے، اے ایمان والےو اپنے رب دا ڈر جڑے اپنے دلاں دے اندر بسا لو، وقولوا قولا سدیدا، یہ جڑا عہد کر رہے ہو، بیٹی نال نکاح کر رہے ہو، جڑا بندھن جوڑ رہے ہو، ان دے وچ مخلص ہو جاؤ۔ جدو مخلص ہو جاؤ گے ہوے گا کہ یغفر لکم ذنوبکم، رب رحمان تواڈے گناہ معاف کر دین گے، ویصلح لکم اعمالکم، اللہ تواڈے آنے والے مسائل بھی حل کر دے گا۔ اور نبی علیہ السلام نے ایک صحابی آیا، آگے کہنے لگا محبوب جی مینوں کوئی وظیفہ دس دیو، مینوں کوئی عمل دس دیو، میں وہ عمل کراں، رب دا قریبی بن جاواں، چہیتا بن جاواں۔ آقا علیہ السلام نے فرمایا، اے سلیم بن جابر میں تینوں نسخہ دسنا، اوندے تے عمل کر کے ویکھتے سائی۔ صحابی کہنے لگا جی دسو۔ آقا نے فرمایا علیکا باتقاء اللہ، اے میرے صحابی سب نالوں پہلے اپنے دل دے اندر رب دا ڈر بسا، اپنے دل دے اندر رب دا خوف بسا لے، رب تیرے نال محبت کرن لگ جائے گا۔ بے اتقاء اللہ، رب دا ڈر دل دے اندر بسا لے۔ نمبر 2، لا تحقرن من المعروف شیئا ولو ان تفرغ للمستسقی من دلوک فی اناء۔ آقا نے فرمایا
کسے نیکی نو حقیر نہ سمجھ، کسے نیکی نو حقیر نہ سمجھ، اگرچہ کسے نو گلاس پا کے پانی پلا دے، کسے نیکی نو حقیر نہ سمجھ، اگرچہ پانی کسے نو اپنے برتن دے اندروں انہوں پانی پیش کر دیں، اور اگر پانی پیش کرے گا اخلاص نیت نال پیش کرے گا، اللہ کریم تینوں اپنا محبوب بنا لیں گے۔ اور تیسری بات آقا نے فرمایا وَتُكَلِّمْ أَخَاكَ وَوَجْهِكَ مُنْبَسِطًا، اے میرے صحابی اپنے مسلمان بھرانوں خوش